ہی قرآن دے اندر اللہ رب العالمین نے میرے محبوب دے پیارے خاندان دا اہل بیت دا ذکر فرمایا ہے ہی قرآن دے اندر میرے محبوب دی دعوت و تبلیغ دا ذکر ہی قرآن دے اندر میرے محبوب دے سچے تے پکے دیوانے تے عاشقیں دا ذکر اللہ صحیح نے فرمایا ہے ہی قرآن دے اندر ہی واسطے میرا بھی عقیدہ مولانا قاسم صاحب دا بھی عقیدہ مولانا امداد اللہ صاحب دا بھی عقیدہ تسا عاشقاں دا بھی عقیدہ قرآن دے وچوں اگر میرے محبوب دی میلاد مبارک دا ذکر ہووے تا بھی ثواب ہے اگر میرے محبوب دے شان دا ذکر ہووے تا بھی ثواب ہے اگر میرے محبوب دے صحابہ دا ذکر ہووے تا بھی ثواب ہے اگر میرے محبوب دے اہل بیت مبارکہ دا ذکر ہووے تا بھی ثواب ہے میرے محبوب دی تبلیغ دا ذکر ہووے تا بھی ثواب ہے آؤ مسلمانوں میرے محبوب جہی پھرے پیدا تھے نا یتیمی دے عالم دے اندر ہنا آج میں ڈٹھے میں عمر کار دے چوکے تے چراہیں دے اندر وستیاں دے اندر میں کوئی یتیم نظر آئے نا لیکن حالت بڑی عجیب ہے سر دے ہاتھ رکھن والا کوئی نہیں آج میں کوئی یتیم نظر آئے نا سینے نال یتیم کو لامن والا کوئی نظر نہیں آیا مسلمانوں آج میں کوئی یتیم نظر آئے نا لیکن انہاں نال شفقت کرن والا کوئی نظر نہیں آمدا اگر عاشق بیٹھو تا راجن پوری جملہ پیا دینا ہے اج تے یتیم نال نفرت کیتی ہے یتیم نال تے رشتے نہیں بڑھائے یتیم نال تو اپنا داماد نہیں بڑھایا یتیم کو تو سر دے ہاتھ نہیں بھی رکھیا لیکن جہی محمد عربی دا تے کلمہ پڑھی ہے جہی پھر دنیا دے ہوتے اے نا ابو دنیا تو پہلے ٹر گیا ہاں دنیا دے ہوتے میرے محبوب دا جن پہلا قدم اے دنیا دے ہوتے میرے محبوب اے نا ابے دا سایہ سر دے ہوتے کوئی نہ ہاں ہی واسطے دا میں بھی آمنہ فرمے دیئے میں اپنے بچے کو دیکھن دے بعد رو پئیاں تے عرش تو آباد ہے او میں آمنہ رونا پریشان نہ تھی کیوں رو دی پئییں آمنہ بی بی تڑپ کے آدیے کاش آج ہی میرے سونے لال دا بچہ میرے سونے لال دا اگر ابا ہوئے او بھی اپنے بچے کو دیکھتے ٹھرے ہاں اوہ جوانا ایک گال تے کو عرض کیتی ونیا تے اممہ نال نفرت کیتی ہے تے ابے کو برا بھلا سمجھیا ہے تے ابے کو خیر خواہ نہیں بڑھایا لیکن رب کعبہ دی قسم کر دے آدھا ساری دنیا تے کو غلط ضرور آکسی ساری دنیا تے کلو پر رہے تھی ویسی لیکن جہی اممہ نال تو نفرت کیتی وقت ہے جہی اممہ کو تو ساتھی سمجھی وقت ہے جہی ابے کو تو جت سمجھی وقت ہے ایو اممہ بھی تے کو سینے نال لین دیئے ایو ابا بھی تے کو سینے نال لینا ہے ہاں ہاں تو اپنے اممہ کو ڈاٹھا پیارا ہے تو اپنے ابے کو ڈاٹھا پیارا ہے خیال کری ذرا اممہ دا دل نہ دکھاویں جہی محمد کریم دا تو عاشق سڑویں دا ہے ہوں محمد کریم نے اممہ دی بھی پارت دیتی ہے فرمایا او دنیا کائنات والوں ذرا خیال کرا ہے اممہ دا دل نہ دکھا ہے اممہ کو اگو نہ علا ہے اممہ دے سامنے اچھا نہ علا ہے اللہ دے نبی کیوں نہ علاؤ فرمایا وال میری گال سن گھنے بھامے تو حاجی صاحبی بھامے تو نمازی صاحبی بھامے تو قاری صاحبی بھامے تو شیخ الحدیث صاحبی بھامے تو سخی صاحبی میں اللہ دا اعلان ہے میرے مصطفیٰ دا پیغام ہے جہی کلو اممہ نراز ہے او حاجی جنت جو نہیں من سکدا جہی کلو ابا نراز ہے او نمازی او قاری او خطیب او عدیب جنت دے اندر نہیں من سکدا جیڑا بندہ ابے اممہ کو فارش تے راضی کر رہے ہیں اللہ فرمائے دن میں رب عرش تے راضی تھی پوندا اللہ دی رضا مندی اور نبی دی رضا مندی تیرے عبادتے چ کوئی نہیں تیرے روزے رکھنے چ کوئی نہیں اممہ دا دل لکھائی وتی تے تو بڑا حاجی بن گئی اممہ دا دل لکھائی وتی تے تو بڑا قاری بن گئی اے ہو ہی نہیں سکدا جو تیرے قراتہ قبول تھی ون
جہی سادھی اما کو جت اما کو جت ابے کو تے افچا کیتا ہے رب کعبہ دی قسم ہے اللہ فرماتے ہیں الا ان الجنت تحت اقدام الامہات حدیث قدسی ہے فرمایا لوگوں تسا جنت ودے گلے دو میں جنت ماں دے قدمہ تلے رکھی ہے جڑے ماما دے پتر بیٹھن ذرا بولن سبحان اللہ اور ہمیشہ اصول ہے جڑے حلالی ہوندن جڑے عزت والے ہوندن او ماں دا نا سن کے ٹھر دن ماں دی تعریف سن کے ٹھر دن تے جڑے ہوئے نا نافرمان تے نالائق تے بے وقوف پتر اولاد ہوئے بے وقوف وہ دے چھوڑ وے ساری اماں کو تو ساتھی ابا سارا اون دے بس تو گالیں سن دی اون چھوڑ پرے کر تے این چل کیتے لیکن رب کعبہ دی قسم ہے اج میلاد دے پروگرام دے اندر آئے بیٹھو صرف واقعات بیان کرن مقصود نہیں ہوندا میری کوشش ہے جو انشاءاللہ العزیز تورا ٹائم ضائع نہ کراں تو کو کچھ محبوب دے فرمان سنا ونجا آؤ میرے مخلص مسلمان پھراو ایتھیں ایک شیر ماں دی شان وچ پڑا جا والا گال اگلی کریندا تے مکینا ہاں ہاں میاں اللہ والے نے ماں دے دل دی تمنا ماں دے دل دی حسرت کو کیا لکھیا ہے وہ میاں نوجوانا تا اماں دی قدر نہیں سمجھی لیکن اماں دے دل وچ تیرے بارے کیا خیال ہون دینا اللہ والے نے لکھیا ہے اکھے سی ہر ماں دی اے حسرت ہوندی ہے کہ میں بچڑے کو پرناواں جڑے پرنیے بیٹھو چلو او تا چپ کرو جڑے کوارے بیٹھو او تا بولو نا سبحان اچھا چلو جڑے ڈوجھی دے امیدوار ادھر او تا بولو سبحان اے ہولے ہولے بڑی جو متا پتہ لگ ونجے تے والا حاضری پے ونجے وزیر اعظم صاحب کولو اج کل دور ہے وزیر اعظم صاحب کولو ڈرو جڑی ہوڑی تبدیلی اوتے ویندی پئی ہے ماشاءاللہ تے والا اوڈو وزیر اعظم صاحب کولو ہی ڈرو جو گھر جو ونجو 10 روپے جو تمام 200 روپے دا بل پہلے بڑھیا رکھے تے بال ہولی ہولی بولو جڑے چاہندو تے میاں ایک گال ضرور دساواں آج کل دور آگے عجیب دور آگے جو آدھر سے یہ دوجھی شادی یہ تریجھی شادی یہ تو کوئی عورتیں نے پچھو پیا پہ لیکن یہ پکی گال تو کو دسے نہ پیا سونے نبی دا فرمان سنے نہ پیا صحیح نے فرمائے میں اپنی امت کو نکاح دا حکم دینا زنا تو منع کرینا ہن جڑے ہن محبوب دے غلام وہ ای نہیں ڈرتے جو یار دوجھی شادی کرو تے لوگ آپ سے نے رن مرید ہے رن مرید بن گئے تے ای نہ ڈرو اور اے بھی گال یاد رکھو بیوی نال حسن اخلاق نال پیش آون دی میرے محمد دی سنت ہے سبحان اللہ حضور بیٹھن کون نال بی بی اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی ماما دا نام سن کے میں پہلے عرض کیتی ہے حلالی ٹھرسنا ذرا بولو سبحان اللہ تے کیا ہے امی عائشہ جن دی شان دے اندر میں عرض کرا چاہ والا او با شیر پڑھاتے گال مکاواں امی عائشہ صدیقہ دی شان دے بارے اللہ والے نے کلام چاہتی ہیں او کی شان دساں امی عائشہ دا او کی شان دساں امی عائشہ دا او کی شان دساں امی عائشہ دا جن دی شان دے وچ قرآن آیا جن دے داری اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا جن دے داری اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا او تا بیٹی پاک صدیق دیے او تا بیٹی پاک صدیق دیے جن دا شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جن تن من سی تو وارے نے آؤ مسلمانوں ماں دے دل دی حسرت ربیا کریں دا ہم ماں کیا پیا دیئے ادے ہر ماں دی اے حسرت ہوں دیئے کہ میں بچڑے کو پرناواں بھاویں جتنی بھی مجبور ہواں دل عہد گھونٹ بناواں
سارے ساگن او دے پورے تے سہنی سیج بچھاواں جنہاں ماوا دے مر پتر منن وا مر ویندیاں ہیں ماوا مسلمانوں میرے محبوب دی امی رو پئیے عرش تو آواز آئیے او آمنہ پتر دے جان دے رویدہ کوئی نہیں ادھیے ربا رویدہ تا کوئی نہیں لیکن میں کیویں نہ رواں جیندہ ابا دیکھن واسطے موجود نہیں میرے پتر کو کپڑے کون گھندے سی میرے یتیم بچے کو ہانل کون لے سی میرے ہی یتیم محمد دی انگلی کون پکڑے سی میرے محمد دے کھلونے کون گھن سی میرے محمد کو سیرا کون کروے سی میرے محمد دا شادیاں کون کروے سی میرے محمد دا ہاتھ کون پکڑے سی عرش تو آواز دئیے او آمنہ مجھے نہ تھی گھبرانا اے پتر تیرا ہے پر نبی تا میرا ہے شاباشی ساؤنڈ اللہ مٹھی کرا جنی یارا تھوڑی جی آواز تک کھول بیٹا زور ہی دیکھ مجمع تا چلو نہ بولے میں ایک وجہ سے جو ساؤنڈ اللہ چھتے تھی رات مشین خراب تھی اندھا ہی قصور کوئی نہیں ذرا تو صدا بولو نا یار سبحان اللہ تو آدھی کوئی مشین نہیں سڑ دی تو صدا ذرا بولو تا خطرہ مشین رہی ہے تو صدا ماشاءاللہ مکھڑ ملائی دے پلے ہوئے تھے ایک رکھ پہ تو کھڑتے جو حقل مارے وے خام دعا بننا چھٹا میں دی وے تے آواز ماشاءاللہ کتنے ہی پوچھ دیئے تے اگر مولوی آکھے وے سائیں دی شان سن کے عاشق بول سبحان اللہ والا این بولے سبحان اللہ جی میں لگتا جی میں ڈاڑی تو روٹی نہ ملی ہوئے تے ماشاءاللہ جی جڑے ہوئے نا لنگر دا انتظام ہوں جڑے والا ساتھیں دی ڈوڑیں دی پہلے روٹی چھوٹویں دیئے تے جلسے دے اندر آیا میلاد دے اندر جو آیا تھوڑا جا بندہ گھروں آسرا کرتے ہم دے روٹی کھاتے ہم دے جو سبحان اللہ کھڑ جو گھتا تھی پم دے اور جڑے گھروں کو آسرا کرتے آئے ذرا مجھے بولو نا یار سبحان اللہ رب کعبہ دی قسم میں اپنی تعریف نہیں کروے دا محمد عربی دی تعریف سن کے عرش تے خدا خوشتی دے فرشتے جناب من عاشق مصطفیٰ خوشتی دائے کہ میرے محبوب جو آئیں تے بی بی رو پئیے آج دی اممہ دے دل تے ونج پوچھ اگر بھیجئیے اگر بھینی جہی پھر گھر والا چلیا گئے تین تاکہ بس پرنا دیتے سے بھیڑ کو ہن کیا فائدہ پوچھنا ہی نہیں بھیجئیے بھیرا فوت تھی گئے یتیم بھتریجے وطن تا پچھڑ گوارا نہیں کیتا لیکن مسلمانوں جہی محمد عربی دا کلمہ پڑھی آئی وہ محبوب نے فرمایا او میری امت دے لوگوں میں محمد دے صرف میلاد کو سنتے گزارا نہ کری جاؤ کچھ میں محمد دی سیرت دے عمل بھی کری جاؤ سیاں توڑی کیڑی شریعت کیڑی سیرت ساکوں تا فرمایا میں پارتا دیندہ یتیم دیا میں پارتا دیندہ لور سے دیا کیوں جو جہی محمد دا تے کلمہ پڑھیا ہے جہی محبوب دا تو عاشق سڑویں دی او محبوب جو دنیا تے آیا ہا یتیم دا عالم ہا تے عرش تو آواز دئیے او بی بی آمنہ گھبرانا اے لاوارس نہیں بلنا اے محمد نے تالا وارسیں دا وارس بلنا اے مکہ دے اندر جو لاوارس آئے ہم تے انہوں دے سر دے ہاتھ رکھن والا ابو جہل نہ آئی ہوئی یتیم مکہ اور بول دے اچھی بول سبحان اللہ ہوں میں پتہ لگے جو شیشے دی میرے ہوں میں نہیں میرے میں اپنے ہاتھ دے ہوتے ہاتھ مرے سا اگر جوش آیا بس دعا کرو جو جوش دے نال کچھ ہوش ہوئے میز ترٹ پوے تھے مولی قاسم صاحب آکھن جو مولی صاحب ہوں ہزار تھے رکھی ونجر گدی ور تے اونچی بول سبحان اللہ میں تیرے کام ضائع نہیں کرنا چاہنا بس آخری گال میرے دوستوں میرے محبوب جو آئے نا بی بی فرمائیں دیے اللہ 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 میرے یتیم مکہ دے سر دے ہاتھ کون رکھے سی فرمایا او آمنہ گھبرانا مجھے نہ تھی اے دے ہاتھ دے ہوتے میں اللہ دا ہاتھ ہو سی فرمایا اے تا اتنا سونا ماجبین ہے بولے سی تا میں رب قرآن بلے سا فرمائے سا یاسین فرمایا اے بزو ہاتھ چہرہ
گڈ کے باسی میں اکسا والضحا جہی پھرے سونیا زلفہ ٹھہاتے باسی میں اکسا واللیل اذا سجا اور یا منا گھبرانا جہی پھرے ہو تیرا یتیم بچہ سینہ کھولتے باسی میں رب اکسا علم نشرح لکا صدرکا جہی پھرے تیرا یہ بچہ میدانے دے اندر ویسی ہاتھ چیسی میں اکسا وما رمیت اذ رمیت ولیکن اللہ رما فرمایا او آمنا گھبرانا مجھے نہ تھی تیرے ہی بچے کو کھڑونے دی ضرورت پمسی اے دنیا تے ہوتے کھڑتے چاندر کو اشارہ کرے سی میرا بڑو ٹکڑے کروا چھوڑے سا چاندر ہو جائے حضور دے اشارے دے ڈو ٹکڑے یا نہیں ہویا کافر آئے سیاں اگر نبی ہو چاندر کو تا ساڑھتے دکھاؤ آج دنیا دے نا سائنس ترقی کر گئی ہے سائنس آسمان دے پہنچ گئی ہے میں آدھا سائنسی ٹھیک ہے میں انکار نہیں کریں دا لیکن یار ہوں سائنس دا کیا فائدہ جہیں تے کوئی عشق مصطفیٰ نہیں دیتی ہوں سائنس دا کیا فائدہ جہیں سائنس نے تے کوئی نماز نہیں سکھائی او سائنس دا او ڈاکٹری دا یا او کاری ہون دا کیا فائدہ جہیں کاری ہونے جہیں ڈاکٹر ہونے جہیں سائنسدان ہونے تیرے دل لچ اپنے مسلمان بھرا دی ہمدردی نہیں پاتی او تعلیم دا کوئی فائدہ او تعلیم پڑھ او ذہن بڑھا جس ذہن دے نال تو اپنے مسلمان بھرا کو بھراتا بنا تو چاندر تے پہنچ گئی لیکن نال رہاں والے بھرا کو نہیں ڈٹھا تو آسمانے دی تحقیق کر کی تھی لیکن نار بسان علی غریب ہمسائے کو تے نہیں پوچھیا انجھی تعلیم دا کوئی فائدہ نہیں تعلیمات مصطفیٰ کو پڑھ ٹائم اتے تو نہیں تھی گیا کتنا ٹائم رہ گیا سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ بزرگ دن سبحان اللہ باقی دن جل سبحان اللہ کیا ارادہ جلنا یا کوئی تقریر جلنا مطلب بیٹھے آپ ڈو جنے ہو سو یا مولی قاسم سے بیٹھے ہو سن باقی دے بھاجی ویسے بحثو تو سا مطلب سبحان اللہ تا سناؤ پتہ لگے یار آؤ مسلمانوں میں گال لمبی نہیں کریں دا پس مقامان علی پاسے پیامدہ میرے محبوب جہی پھر اممہ دے شکم کلو آئینا کیا بہار آئین تے کیا رحمت آئین ہی مکہ المکرمہ دے اندر ظلم ہی ظلم ہا بربریت ہی بربریت ہے کہ ایک چیز دی راہ دے 100 سال تک لڑایا ویندیا ہانا وے میاں جناب من ہی مکہ شہر دے اندر بیت اللہ ہے ہوں بیت اللہ دے اندر لوگیں ایک رب کو بھلا چھوڑیا ہا 360 بتیں دی عبادت کریں دے ہانا وے میاں ہی بیت اللہ دے اندر پھرا اپنے پھرا دا سر قلم کرے ہا وچو بھیجا گڑ گندہ ہا دماغ گڑ گندہ ہا پیالہ بڑھیں دا ہا سر دا والا بھرا دے پیار سر دے اندر شرابہ باتے پیندہ ہا وے میاں ہی ماں کو جناب من دنیا دوتے کوئی عزت دیون واسطے تیار نہ ہا ہی ماں کو لوگ جداد سمجھتے تقسیمہ کریں دے ہانا بھین دا کوئی پتہ نہ ہا وے میاں دھیاں کو تا زندہ دفن کیتا ویندہ ہا لیکن جہی پھر آمنہ دلال آئینا محبوب رب ذوالجلال آئینا شفیع المذنبین آئینا راحت للعاشقین آئینا مراد المشتاقین آئینا رحمت للعالمین آئینا آتے دسینے او دنیا کے نات والو اے اگر ماں سامنے ہوئی تا جنتی دھی سامنے ہوئی تا نعمتی بھین سامنے ہوئی تا عظمتی اگر بیوی سامنے ہوئی تا راحتی اگر ہمسایہ سامنے ہوئی والا تیرا بھرائیں قوم بادج قبیلہ بادج بولی بادج رنگ بادج وطن بادج پہلے سو سارے حضور دے امتی ہیں تائیں تا صرف اون دی سپورٹ کرنی ہے نا جرا مقبل ہو سی تائیں تا اون دی سپورٹ کرنی ہے جرا دری شکت مداری ہو سی کیا بے حضور دے غلام نہیں تائیں جہی محمد عربی دا کلمہ پڑھئے سامنے آئے ایک بندہ یہودی ہے مسلمان کوئی نہیں حضور کو منیں دے کوئی نہیں اور الٹا ماد اللہ گستاخیاں کریں دے تے اوکھا ٹائم جو آئے بھیرا دے اوکھا ٹائم آوے بھیرا کلو وے بھیڑ دے اوکھا ٹائم آوے بھیڑی بھیرا کلو وے دیئے تا بھیڑ کو خالی والا چھوڑیے لیکن میں تے کو کیا سنا من جو ٹائم میں کلو کوئی نہیں
یہ تو ہوں حاجی عبد الحمید صاحب نے جلسہ کرا ہوں تو کراویں تولا تو سدواویں تولا تے گراجن پوری سناوے ہوں تو بہرحال میں ٹائم اختصار نال دساں تائیں تا بھین کو خالی ولا چھوڑیے حضور کو بھی بھین